دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ مل کے پڑھیے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جدوں دن حشر سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، بھئی حامی ساڈے آمنہ دے لال، کیونکہ چنگیاں دا تے ہر کوئی وارث، تو مندیاں دا والی، ایک وسیلہ سانو نام تیرے دا، اتے موڑے کم ایک وسیلہ سانو نام تیرے دا، تے جھولی عملوں خالی، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا، کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے، اور آپ ساریاں نوں پئی ہوئے گی، کہ آپ ساریاں نوں پئی ہوئے گی، مصطفیٰ نوں ساڈے خیال ہونگے، مصطفیٰ نوں ساڈے خیال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے، اور جڑے صدا پڑھے دے درود آپ تے، کہ جڑے صدا پڑھے دے درود سونے تے، جنت چ مصطفیٰ دے نال ہونگے، جنت چ مصطفیٰ دے نال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے، اور جنتاں نوں جاوے گی سواری سونے دی، کہ جنتاں نوں جاوے گی سواری آپ دی، اگے اگے حضرت بلال ہونگے، اگے اگے حضرت بلال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جن کا بھری دنیا میں کوئی بھی نہیں ہوتا، ان کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، بھئی جدوں
دن حشر دے سوال ہون گے آمین ساڈے آمین